ساڈے مہمان خصوصی، اج دے تگڑے کبڈی کھیڈ میلے دے وڈے مہمان جناب چوہدری حاجی عطاء الرحمان صاحب، فخر جہانیاں، ایم پی اے جہانیاں منڈی۔ ویلکم جی آیاں، خوش آمدید چوہدری خالد ایڈووکیٹ جہانیاں، چوہدری عابد والا، جناب وی آئی پی ریسٹورنٹ والے، عابد فوڈ انڈسٹری والے، چوہدری ظفر اللہ غفور نمبردار، ملک خورشید امیدوار چیئرمین، چوہدری شعیب دھاریوال وی آئی پی ریسٹورنٹ والے، اور جناب میاں محمد اصغر ہادی صاحب اور استاد عارف والا پہلوان۔ بھائی جی ٹیماں، بھائی جی ٹیماں استاد جی۔ بھائی جی ٹیماں، بار بار ریکویسٹ کر رہے، ٹیماں لے کے گراؤنڈ دے وچ آؤ بھائی جی، درشن دیو ٹیماں دے، بھائی جی ٹیماں دے درشن دیو۔ بھائی چھوٹے بچے، مہربانی کرنی، سٹیج خالی کرنا بھائی۔ زندہ باد بھائی جی۔ استاد شبیر والا صاحب، چاچا فانی صاحب اور چوہدری امین صاحب، ریکویسٹ کراں گے بھائی جی، استاد جی ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ زندہ باد بھائی جی۔ پچھلے دناں دے وچ 110 ٹن آر بابے نور شاہ دا میلہ سجیا سی، جیہدے وچ بھائی جی ایتھے وی کہندے پورا 4 لکھ روپیہ خرچہ ہویا۔ بھائی جی نیمے جٹ نوں کہندے نیں 125 موٹر سائیکل، 2.5 لکھ روپیے دا سکوٹر دتا گیا بھائی۔ 110 ٹن آر جہانیاں منڈی۔ کاغذ دے، کاغذ دے، پینسل دے، میں لکھاں تینوں۔ ایدھرلی سائیڈ تے لکھیا، اوہ جیہڑا تینوں اگے کاغذ تے لکھیا ہویا، بریسا ٹاؤن والا۔ ٹیماں ساڈی اوکے آ۔ 10 منٹ والی ٹیماں آئیاں۔ اوکے، کالے ٹیماں سد۔ ٹائم تھوڑا اے۔ بھائی جی ٹیماں، ٹیماں، ٹیماں گراؤنڈ چ لے آؤ بھائی جی، ٹیماں لے آؤ استاد جی، ٹیماں لے آؤ۔ مہمان آ گئے۔ مہمان آ گئے۔ اگوں نہ لنگھ۔ زندہ باد بھائی جی، ساڈے جشن آزادی کبڈی میلے دے دوسرے مہمان جناب محترم جناب مہر عالمگیر ترنگڑ صاحب، امیدوار ایم پی اے جناب تحریک لبیک پاکستان، اور جناب سخی عالم رحمانی صاحب، ناظم اعلیٰ تحریک لبیک پاکستان، اور جناب محمد طاہر لطیف رحمانی صاحب، تحریک لبیک پاکستان، چوہدری کاشف دھاریوال 113 ٹن آر۔ بھائی جی تشریف لے آؤ، ساڈے تگڑے کبڈی میلے دے تگڑے مہمانان گرامی جناب، ویلکم، جی آیاں، خوش آمدید۔ ارشد light decoration and sound system بھائی جی، نزد سلیم آئس فیکٹری، بامقام نزد میرا میرج ہال۔ ہاں جی، نزد میرا میرج ہال بھائی جی، ایکو سسٹم لائٹ ڈیکوریشن بھائی جی، رابطہ کر سکدے ہو۔ ساڈے مہمانان گرامی جناب چوہدری جناب مہر عالمگیر ترنگڑ صاحب، ایم پی اے، امیدوار ایم پی اے جناب تحریک لبیک پاکستان، اور جناب محمد سخی عالم رحمانی صاحب، ناظم اعلیٰ تحریک لبیک پاکستان، اور جناب محمد طاہر لطیف رحمانی صاحب، تحریک لبیک پاکستان، چوہدری کاشف دھاریوال صاحب، جناب ویلکم، جی آیاں، خوش آمدید۔ ساڈے کھیڈ میلے دے مہمان جناب، اچیاں پگاں والے وڈے پروہنے، تگڑے کبڈی میلے دے تگڑے مہمان جناب، ساڈے کھیڈ میلے بن گئے رونق۔ جناب محترم جناب مہر عالمگیر ترنگڑ صاحب، امیدوار ایم پی اے تحریک لبیک پاکستان، سخی عالم رحمانی صاحب، محمد طاہر لطیف رحمانی صاحب اور جناب محترم جناب چوہدری کاشف دھاریوال صاحب، جناب تشریف رکھو۔ ویلکم، جی آیاں، خوش آمدید۔ لو جی، او تاڑیاں مار دیو۔ آ بھا جی قادر پور کبڈی کلب انٹر ہو رہیا اے۔ آ تہاڈی مہمان ٹیم انٹر ہو رہی اے۔ آ مینوں سب توں اگے نظر آ رہیا اے، آ ماسٹر آف کبڈی اللہ رکھا۔ اور اس توں پچھے مینوں صغیر وی نظر آ رہیا اے۔ ڈھولاں دا ٹائم بند کر۔ سب توں تگڑی ٹیم قادرپور کبڈی ٹیم انٹر ہو گئی اے۔ اور دوجے پاسے فخرِ پاکستان امین جٹ کبڈی کلب، جلدی جلدی انٹر ہووو بھا جی۔ مہمان ٹیم ساڈی انٹر ہو گئی اے۔ لو جی، او بھا جی، او جہانیاں دا سب توں تگڑا کلب، او ملتان ڈویژن دا تگڑا کلب، او بھا جی، استاد امین جٹ کبڈی کلب، تاڑیاں مار دیو، تہاڈے اپنے علاقے دی ٹیم انٹر ہو رہی اے۔ لو جی، مینوں سب توں اگے کیہڑا نظر آ رہیا اے؟ ہنے ٹیم انٹر ہوندی اے، پتہ لگدا اے۔ لو جی، استاد امین جٹ کبڈی کلب، اک واری فیر استاد شبیر ول دی زیرِ نگرانی، وقاص رشید کمبوہ دا پورا پیار۔ ایدھر ویکھ، او بابر پٹھان، او ڈرماں والا، ایہدے نال مینوں نظر آ رہیا اے، او ویرے علی باجوہ وی آ گیا اے، او کالیا جٹ 40 والا، او بھانا اپنا بھانا اور بھانا مہر، وقاص رائی، او ویرے وکھ وکھ نیشنل یونٹاں دے وچ ملاں مارن والا، اوہدے نال وقاص ڈھیلا، اور سب توں پچھے جیہنوں پچھلے سال بھا جی 70 دتا سی، سفیان چیتا، اوہ 70 کیہنے دتا سی؟ اوہ وی وقاص رشید کمبوہ، چاچا بھانی، استاد امین اور استاد امین سول، چاچا امین سول تے چاچا بھانی، لو جی زندہ باد۔ اور ساڈے سٹیج تے بیٹھے سنگت، استاد اعجاز باؤ صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد اعجاز باؤ صاحب، ویلکم جی آیاں نوں۔ استاد شاہد ماجو پہلوان، 118 10 آر والے، اور استاد سرول پہلوان فوجی، 110 10 آر دا مان، ساریاں نوں ست بسم اللہ، جی آیاں نوں آہندے آں۔ لو جی، دو ٹیماں آپدی آپدی جا لین کرو کھڑی، اور ساڈے سٹیج تے جنیاں سنگتاں جڑیاں نیں، ساریاں نوں ویلکم، جی آیاں نوں آہنا۔ جناب، جنہاں دے وچ مینوں موجودہ ایم پی اے نظر آ رہیا اے، حاجی عطا الرحمان نظر آ رہیا اے، اس دھرتی دی سیوا کرن والا، ایہناں پلیئراں دی سیوا کرن والا بیمار عالمگیر ترگڑ وی نظر آ رہیا اے۔ ایہہ بھا جی انشاءاللہ 2024 چ جیہڑا الیکشن ہون جا رہیا اے، تحریک لبیک دے امیدوار اے ایم پی اے دے، اوہدے نال سخی عالم رضوی، جناب ناظم اعلیٰ T L P, P P 211 Jahanian, محمد طاہر لطیف رحمانی، ایہہ وی بھا جی پاکستان تحریک لبیک، چوہدری کاشف دھاریوال، 113 10 آر دا مان، پیر غلام محی الدین شاہ، اور میرے گل بات کرن گے ساتھی کمنٹیٹر قدر حسین کالا۔ پانی آ گیا، پانی آ گیا، اک منٹ چ آئے۔ اچھا، سول وردی بندے گراؤنڈ دے باہر بھائی۔ سول وردی بندے، کوئی بندہ گراؤنڈ چ، یا بچہ جیہڑا موبائل لے کھڑا اے، ایہہ وی باہر آئے گا، جیہڑا بیگ والا ایہہ وی باہر آئے گا۔ مہربانی کر کے باہر آ جانا اے۔ ایہہ یوٹیوب کبڈی جان پنجابیاں the page تے پوری دنیا لائیو چل رہیا اے۔ اوس توں وڈا تہاڈے موبائل نہیں گے میرے بھائی۔ بندے سارے سول وردی گراؤنڈوں باہر۔ 20:05 دا پورا میچ۔ استاد سرور تے استاد رمضان، شروع کراؤ جی میچ، لیٹ نہ کرو، شروع کراؤ میچ۔ ہاں جی، پانی پہنچا دیو گراؤنڈ دے وچ بائی جی۔ انتظامیہ والے بائی جی، پانی پہنچا دیو، مہربانی کرو۔ ہاں جی، آفیسر ٹاؤن 113 10 آر بائی جی، ایہناں دا بھرپور تعاون ساڈے کھیڈ کبڈی میلے دے لئی۔ جناب محترم جناب جنید گل صاحب منیجنگ ڈائریکٹر نیں ساڈے، اور جناب ملک محبوب صاحب، غلام فرید خاکی صاحب، ملک وارث صاحب چشتی اور عبدالقیوم ہزاروی، اور جناب ساڈے منیجنگ ڈائریکٹر چوہدری جنید گل صاحب، آفیسر ٹاؤن چک نمبر 113 10 آر، بھرپور تعاون۔ اور ساڈے تشریف فرما ایس ٹائم سٹیج دی بنے ہوئے رونق جناب محترم فخرِ جہانیاں، ایم پی اے جہانیاں، حاجی عطاء الرحمان صاحب، اور جناب اوہناں دے نال اچیاں پگاں والے جنے مہمانانِ گرامی، سارے ویر بھراواں نوں، سارے معززینِ علاقہ نوں، ساریاں نوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ بھائی جی، میچ شروع کرا دیو۔ استاد غلام سرور فوجی اور جناب استاد رمضان پہلوان، 121 10 آر۔ پھر میں تینوں دے دیاں گا، نمبر لکھنے۔ ہاں جی، اوہناں دے نال ساڈے مہمانانِ گرامی جناب مہر عالمگیر ترگڑ صاحب، امیدوار ایم پی اے تحریک لبیک پاکستان، اور جناب سخی عالم رحمانی صاحب، ناظم اعلیٰ تحریک لبیک پاکستان، اور جناب محمد طاہر لطیف رحمانی صاحب، تحریک لبیک پاکستان، چوہدری کاشف دھاریوال، 113 10 آر، پیر غلام محی الدین صاحب، ساڈے مہمانانِ گرامی سٹیج تے تشریف فرما۔ اج فیر اک واری 113 10 آر دی دھرتی اپر سجیا ہویا میلہ ماں کھیڈ کبڈی جشن آزادی۔ آزادی کبڈی میلہ۔ ایس ٹائم دو سانھ ٹیماں بنیاں ہوئیاں، اک پاسے قادرپور راہ کبڈی کلب بائی جی، دوجی سائیڈ تے ساڈا فخرِ پاکستان، دنیا دا وڈا سانھ کبڈی پلیئر ہویا، جیہنے دنیا نے منیا، استاد امیر جٹ، اوہدے ناں دا کلب 110 ٹن نار توں استاد شبیر والا صاحب تگڑی ٹیم لے کے، چاچا فانی تگڑی ٹیم لے کے، چودھری امین سول صاحب اور جناب بھائی وقاص رشید کمبوہ صاحب دا تگڑا سیٹ ایس ٹائم کھیڈ گراؤنڈ دے وچ۔ چک نمبر 113 ٹن نار، ماسٹر عبدالرشید کمبوہ صاحب دے پتر دا لگا ہویا میلہ اور جناب تگڑا کبڈی میچ شروع ہون جا رہیا چند گھڑیاں بعد۔ بھائی جی ٹیماں سدھیاں ہون بھائی، بھائی جی جاپھی سدھے ہون، میچ شروع کرا دئیے بھائی۔ بھائی جی جاپھی سدھے ہون بھائی، دوویں ٹیماں دے جاپھی وی سدھے ہون، میچ شروع کرائیے۔ استاد جی وسل کرو جی، استاد جی وسل کرو، میچ شروع کرا دئیے۔ زندہ باد چودھری حاجی عطاء الرحمن صاحب، فخرِ جہانیاں، MPA Jahanian, اور جناب مہر عالمگیر ترنگڑ صاحب، سخی عالم رحمانی صاحب، محمد طاہر لطیف رحمانی صاحب، چودھری کاشف دھاریوال صاحب، پیر غلام محی الدین صاحب اور جناب محترم دیوا چودھری خالد ایڈووکیٹ جہانیاں، چودھری ظفر غفور نمبردار اور ملک خورشید امیدوار چیئرمین، چودھری شیر دھاریوال VIP restaurant والے اور جناب محمد اصغر حامدی صاحب سیاسی اور سماجی کارکن اور اوہناں دے نال چودھری استاد عارف والا پہلوان۔ جناب ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ شاہ جی میچ شروع کرا جی۔ بھائی پریزم ٹی وی والے بھائی، بھائی جی بہہ سکدا تاں مہربانی کردے ساڈے نال۔ تھوڑے سائیڈ تے ہو جا۔ سائیڈ تے ہو کے بھائی۔ بھائی جی فیر اک واری، اک واری فیر سج گیا میلہ ماں کھیڈ کبڈی میچ۔ لؤ جی پہلی ریڈ، اللہ رکھا پاکستان آرمی دا ہیرا۔ ایس ٹائم کھیڈ گراؤنڈ دے وچ پئی ہوئی ریڈ، اللہ رکھا پاکستان آرمی والا جی۔ نمبر ہو گیا خالد بھٹے دا، نمبر قادرپور راہ کبڈی کلب۔ زندہ باد جی۔ ہاں جی، حاجی عطاء الرحمن صاحب، دیکھو جی تہاڈے پنجاب دی دھرتی دے ہیرے۔ بھائی جی، ماں کھیڈ آکھیا گیا سی کھیڈ نوں، تے جیہڑا ماں دے نال دھوکا کردا بندہ نہیں، انسان نہیں گنیا جاندا، جانوراں شمار ہوندا۔ منافقت نہیں کرنی، بڑی تاڑی والے کھیڈ کبڈی دے نال جی تیرے ٹکا دے۔ زندہ باد بھائی جی، زندہ باد۔ او پانی دی پت۔ ہاں جی، حاجی عطاء الرحمن صاحب ولوں میرے واسطے 1000 روپیہ جناب فرید دا شکریہ، مہربانی حاجی عطاء الرحمن صاحب۔ زندہ باد جناب حاجی عطاء الرحمن صاحب، فخرِ جہانیاں، MPA Jahanian, جناب فرید دا شکریہ، مہربانی، 1000 روپیہ میرے واسطے انعام پہنچیا جناب، محبتاں دا شکریہ، مہربانی، thank you. Babar Khan, number ہو گیا بھائی جی، نمبر ریڈر دا، نمبر فخرِ پاکستان استاد امین جٹ، استاد شبیر والے دی ٹیم دا، نمبر چاچے فانی دی ٹیم دا، نمبر چودھری امین سول دی ٹیم دا، نمبر چودھری وقاص رشید کمبوہ صاحب دی ٹیم دا۔ آیا جی اللہ رکھا آرمی والا، اللہ رکھا ملتان والا، ایس ٹائم قادرپور راہ کبڈی کلب والا اللہ رکھا۔ ٹچ مار کے بھائی جی، ایس ٹائم سوہنے پاس دے نال نمبر اپنی ٹیم دے۔ چودھری ظفر نمبردار۔ ہاں جی، چودھری ظفر نمبردار صاحب۔ آج ست بسم اللہ جی یار، چودھری ظفر نمبردار صاحب۔ جناب ویلکم کردے جی یار، خوش آمدید۔ تسی ساڈے کھیڈ میلے تے پجے جناب، ویلکم جی یار، خوش آمدید۔ چودھری ظفر نمبردار صاحب جناب تشریف رکھو، تشریف رکھو جناب۔ چودھری ظفر نمبردار صاحب ساڈے کھیڈ میلے دے مہمانانِ گرامی ایس ٹائم سٹیج تے تشریف فرما۔ وی پائے گا کہ چرتر ویکھ پنجاب دے منڈیاں دی، رت جسے دا لشکاں پئی ماردی اے۔ آ تینوں ٹینک میرے فل میدان اندر، تیرے جوبن دے رت بہار دی اے۔ اینوں کہندے وقاصا رانی، آرمی والا شہزادہ۔ ہاں جی، چودھری عابد والا صاحب، اوہناں ولوں میرے واسطے انعام پہنچیا، مہربانی۔ آیا سفیان چیتا، آ گیا چیتا، 110 ٹن آر، استاد شبیر والا صاحب، مان کردا منڈے تے۔ لؤ کبڈی منڈے دا ناں بائی جی دسیرا۔ او پہلی چک، او چیچہ وطنی والا شیر، او رن والی شان دا شندا شگرد۔ دیکھ یار، قادرپور راہ کبڈی کلب دی خانہ نمائندگی۔ چل جا بدلو تا حملہ۔ میرا تے سٹاپ لینا۔ دیکھ پھانا، پھانا، او پھانا 10 والا، پھانا 10 والا۔ پر بالی جٹ کتھے ہتھیں آؤندا اے، او جٹاں دا پت کتھے ہتھیں آؤندا اے۔ او عمران سندھو، یار ڈھولا نا ڈھول تاں بند کر دے۔ عمران سندھو ولوں کاشی جٹ دے ہر جپھے تے 500 لگ گیا اے۔ ایدھر بابر پٹھان دی پے چکی اے ریڈ ویرو۔ استاد امین جٹ ایڈیاں چوکے مان کردا اے۔ ایدھر دو دو تن تن کنے کو پے گئے۔ گلی نہ ڈنڈا، گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر بابر پٹھان دے کھاتے۔ آہندا، موٹر میں نہ کار میں، جو مزہ مسواڑ میں۔ چل وی فخر ملتان، کہ من وچ ہیگی پھرتی تے جھلدا نہیں اے جاپھی اوہدا کوئی دھکا۔ او جیہنوں فخر ملتان آہندے آ، ناں اوہدا ہے اللہ رکھا، ناں اوہدا ہے اللہ رکھا۔ تے لیا ٹچ مار کے او جاندا ای شاہ کر کے۔ او سوہنا وی تاں لگدا اے اللہ رکھا، تاں کر کے۔ او وقاص رشید، او تیرے پنڈ والا میلہ اچا ہو گیا۔ او چاچا فانی، او تہاڈا میلہ اچا ہو گیا۔ استاد شبیر، ایدھر دیکھ، ایدھر ہائے، بلا، بلا تے اگوں کاشی جٹ 23 والا، نمبر بلے دے کھاتے۔ نا کول لو، کول لو۔ ویرے، کھیڈاں جنگ نہیں ہوندیاں، جتاں منگ نہیں ہوندیاں۔ او ویرو، کھیڈاں جنگ نہیں ہوندیاں، جتاں منگ نہیں ہوندیاں۔ ایہہ آفیشل سانجھ اے، کول لو۔ چل وی خالد بٹا پاک وطن والا شیر، قادر پور والا کبڈی کلب ولوں بولدا دھاوا۔ چار جاپھی کھڑ گئے نیں بئی، نت نت دنیا نہیں اتے آؤنا، من نوں ایہہ سمجھا لے، لکھاں وچوں اک بندا جا کے جٹ امین جہانیاں والا۔ ایدھر کالیا جٹ لگ گیا اے، خالد بٹا تے کالیا جٹ، نمبر خالد بٹے دے کھاتے جڑ گیا اے اور نمبر قادر پور والے شیر دے۔ چل بئی، او تاڑیاں مار دیو، او تہاڈے علاقے دا سب توں تگڑا منڈا، او استاد شبیر ایڈیاں چوکے مان کردا سفیان چیتے تے۔ اودھروں کہندے چاچا فانی دا پورا پیار اے، وقاص رشید دا پورا پیار اے۔ محسن ریاض پہاڑ جوئیہ، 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 پر منڈا پنڈے تے ہتھ نہیں ٹکن دیندا۔ گل بات کرن گے قمر حسین بالی جٹ دی ریڈ تے۔ ہاں جی، بالی جٹ بائی آیا، چیچہ وطنی والا منڈا۔ ایہنوں کہندے رانے علی شان دا شاگرد اے۔ رانا علی شان اوہ آ جیہڑا کہندے پوری دنیا جاندی، جگ جاندا۔ بالی جٹ ریڈ پا رہیا، دانا مہر، آ میاں چنوں والا منڈا لگا ای۔ دانا مہر، بالی جٹ، پر نمبر ہو گیا ایس ٹائم کھیڈ گراؤنڈ دے وچ بالی جٹ دا۔ ہاں جی، اگلی کبڈی بابر خان پٹھان، بابر خان پٹھان ایس ٹائم کبڈی کھیڈ گراؤنڈ دے وچ میرے ویرو۔ استاد امین جٹ کبڈی کلب ولوں پئی ہوئی ریڈ۔ حاجی عطا الرحمان صاحب، دیکھو ذرا کبڈی سامنے ایس ٹائم بابر خان پٹھان، فخر ڈرامہ والا مور۔ ایہنوں کہندے بابر خان پٹھان۔ کبڈی کھیڈ گراؤنڈ دے وچ ایس ٹائم چوہدری وقاص رشید کمبوہ صاحب دیاں محنتاں، میلہ سجیا ہویا چک نمبر 113 10 آر، ماسٹر عبدالرشید کمبوہ صاحب دے پتر دا میلہ۔ اج جشن آزادی کبڈی میلہ فیر اک واری حاجی عطا الرحمان صاحب، فخر جہانیاں، پی جہانیاں ساڈے بن گئے مان۔ ایس ٹائم کبڈی دی شان، ساڈے کبڈی دے پروموٹر، ساڈے کبڈی دے لاڑے، اودھر وقاصا رائی، اللہ رکھا، ہائے اللہ رکھا، اللہ رکھا تے وقاصا رائی۔ زندہ باد وقاصا رائی۔ کہندے بلے بلے کرا گیا منڈا، تگڑا جپھا لا گیا وقاصا رائی۔ بھائی جی، کسے دا انعام انکرام دین نوں چاہے دل تے بھائی روک ٹوک کوئی نہیں بھائی، انعام۔ استاد عارف والا جی، لیجنڈ کبڈی پلیئر بھائی جی، استاد عارف والا پہلوان، استاد جی گراؤنڈ چ تشریف لیاؤ۔ استاد ہاں جی، استاد عارف والا کبڈی کلب دے پلیئر جنے وی آ، کٹاں کر کے گراؤنڈ دے وچ آن۔ استاد عارف والا کبڈی کلب دے جنے وی پلیئر نیں، کٹاں کر کے گراؤنڈ دے وچ آ جان۔ لے کبڈی سامنے ایس ویلے کھیڈ گراؤنڈ دے وچ منڈا کہندے خالد بھٹہ، خالد بھٹہ، ایس ٹائم علی باجوہ، علی، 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 علی باجوہ لگا ای منڈا۔ ایس ٹائم استاد شبیر والے دا منڈا۔ کبڈی کھیڈ گراؤنڈ دے وچ بڑے چساں آ رہیاں بھائی جی۔ بھائی جی، پوری چس آ رہی اے کھیڈ گراؤنڈ چ کبڈی پئی ہوئی۔ ایس ٹائم سفیان چیتا آیا ای چیتا، 110 10 آر دی دھرتی کہ کھادیاں خوراکاں دا مل پینا تارنا۔ تے استاد شبیر والے نے وی سکیماں یارو دسیاں وی کتھے، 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 کتھے ٹچ مارنا اے۔ ایہہ کہندے سفیان چیتا، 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 چیتا۔ سفیان چیتا نمبر اپنی ٹیم دے لئی۔ بھائی جی، چس آئی اے تے تاڑی مارنی اے بھائی۔ بھائی جی، کوڈی نال پیار اے تے تاڑی مارنی اے۔ زندہ باد بالی جٹ۔ حاجی عطا الرحمان صاحب، ویکھو ذرا ویکھو، بالی جٹ منڈا ایس ٹائم چیچہ وطنی دی دھرتی توں، بالی جٹ دی کبڈی پائی ہوئی۔ ایس ٹائم میچ آفیشل جناب استاد محترم جناب استاد غلام سرور فوجی جی، اور ریفری ساڈے ٹیکنیکل تجربہ کار آفیشل جناب استاد غلام سرور فوجی، اور اوہناں دے نال جناب استاد رمضان پہلوان 121 3R والے، زندہ باد۔ پورے بھار دے نال میچ چلا رہے ساڈے کھیڈ کبڈی گراؤنڈ دے وچ۔ اور جناب ساڈا وقاص مغل، وکی مغل، کبڈی جان پنجابیاں دے، پوری دنیا دے چودھری مہر جٹ، آہ دبئی توں چودھری ثاقب ہی بئی شہزادہ، 138 3R والا۔ ادھر ویکھاں گے دانا، دانی لگا منڈا بابر خاں، بابر خاں، بابر خاں، خاں تے دانی، بلے بلے او بلے او، تگڑا مقابلہ بائی جی۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر دانی دا۔ بائی دانی ادھر آ بئی سٹیج تے، بائی دانی سٹیج تے آ بائی۔ چودھری عابد والے ولوں پیندے نیں مان سمان بائی جی پلیئراں دے لئی وڈے انعام۔ ایس ٹائم چودھری عابد والا صاحب، زندہ باد جی چودھری عابد والا صاحب۔ اور جناب چودھری حاجی عطا الرحمان صاحب، اوہناں ولوں میرے واسطے انعام پہنچیا۔ مہربانی، محبتاں دا شکریہ، thank you جناب۔ بھائی وقاص رشید کمبوہ صاحب، کوڈی ویکھ کے اللہ رکھا، اللہ رکھا تے دانا مہر، دانا مہر تے اللہ رکھا، نمبر ہو گیا اللہ رکھا ایس ٹائم اپنی ٹیم دے لئی۔ زندہ باد بائی جی، زندہ باد بائی جی۔ استاد، ہاں جی، زندہ باد۔ ساڈے استاد محترم استاد امین جٹ کبڈی کلب دے گروپ نے بائی جی دو کبڈی میلیاں دے، دو کبڈی میلیاں دے بائی جی 9 لکھ روپیہ خرچہ کیتا بائی جی شائقین کبڈی دے لئی۔ اور چودھری احمد والا صاحب، زندہ باد۔ ہاں جی، زندہ باد چودھری آصف والا صاحب جی، خوش آمدید، ویلکم ساڈے کھیڈ میلے دے مہمانان گرامی۔ جناب تسیں قیمتی وقت وچ ٹائم کڈھیا، ساڈے کھیڈ میلے تے پجے، ویلکم جی آیاں، خوش آمدید چودھری آصف والا صاحب۔ ٹھیک ہو گیا جی، زندہ باد جی، زندہ باد۔ ہاں جی، نمبر ایس ٹائم ویکھاں گے کہندے نیں برابر میرا خیال چل رہیا، پورا میچ پھسیا ہویا۔ کبڈی کھیڈ گراؤنڈ وچ سفیان چیتے نے پا دتی اے منڈے نے۔ کہندے نیں پہلا موٹر سائیکل 70 دتا سی سفیان چیتے نوں۔ آہ منڈا جیہڑا سامنے ریڈ پا رہیا، پر جاپھی وی کہندے بہت چیتا۔ ادریس منڈا ایس ٹائم لا کے جی، ایس ٹائم تگڑا جپھا کھیڈ گراؤنڈ دے وچ۔ بلے بلے بلے، سفیان چیتا، آ چیتا آ گیا قابو۔ اللہ اکبر، اللہ، اللہ، اللہ۔ زندہ باد بھائی ادریس منڈا، بہت تگڑا جپھا ایس ٹائم کھیڈ گراؤنڈ دے وچ بلے بلے کروا گیا بھائی۔ ادریس ادھر آ بھائی جی۔ ہاں جی، چودھری عابد والا صاحب، بھائی جی چساں کرائی آ رہے چاچا فانی صاحب، اج پلیئراں دے نال محبتاں، پیار پریتاں، اور جناب حاجی عطا الرحمان صاحب، اوہناں ولوں میرے واسطے انعام پہنچیا۔ عرفان فانا فوجی، بالی جٹ، ہائے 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 ہائے۔ انھا مارے انھی نوں، کسوں نہ وجے تھمی نوں۔ کیا بات ہے، زندہ باد مہر عالمگیر ترگڑ صاحب، ویلکم جی، خوش آمدید۔ اور جناب حاجی عطا الرحمان صاحب، ایم پی اے جہانیاں، فخر جہانیاں، ساڈی کھیڈاں دے روح رواں، کسے تعارف دے محتاج نہیں۔ حاجی عطا الرحمان صاحب، جناب ویلکم جی، خوش آمدید۔ وقاص بلا، 140 والا بلا، استاد۔ او نمبر پوزیشن وی دس دیو، او کیویں جا رہیا؟ ایدھر کہندے آ پورا ہی پھسیا ہویا میلہ، او پورا ہی پھسیا ہویا میلہ۔ کہ نت نت نئیں دنیا اتے آؤنا، من نوں ایہہ سمجھا لا، لکھاں وچوں اک بندا، جا کے امین جٹ جہانیاں والا، جا کے امین جٹ جہانیاں والا۔ مکھن وکی آہندا ہوندا کہ دادے پردادیاں دی سانجھ سی پرانی، واگھے والی ساڈے تے لکیر دتی کھچ سی۔ دھرم تے سیاست دی چلدی لڑائی نے فیر گلے شکوے بنائے ساڈے وچ سی۔ ایدھر چند تارا تے اودھر ترنگا، پہلاں ساڈے جھنڈے دا نشان ہوندا اک سی۔ کبڈی ہند پاک دی مشہور ودھاؤن والیا، ہرجیت تے امین جٹ جمنے نہ نت جی، ہرجیت تے امین جٹ جمنے نہ نت جی۔ او امین جٹ جیہڑا 10 چک دا مہر، جہانیاں دا مہر، او جیہدا کلب اج کھیڈ رہیا۔ اج وی دیشاں ودیشاں توں میں سفیان چیتے دی پے چکی اے ویرو اگلی ریڈ۔ دیکھ یارا۔ اوہ کیہدے تے ٹچ ماردا سفیان چیتا۔ پہاڑ جوئیہ لگا سی پر کم نہیں بنیا۔ نمبر سفیان چیتے دے کھاتے۔ اور جیویں چودھری عابد والا پیار کر رہیا اے، اوہ بھا جی ہور کسے دا وی پیار کرن نوں دل کرے پلیئراں نوں، میری روک نہیں ہیگی۔ ایہہ پلیئراں دے دیندیاں گھٹدا نہیں، ودھدا اے۔ چل وی خالد ٹٹا کہ آئی ہے جواناں تے ہس کے جوانی، او گزاری ہے جے بھج نس کے جوانی، تے توں وی تے جوانی دا چس لے لے۔ جاندی ویری جاندی نہیں او دس کے جوانی، تے ذرا جوانی دیاں کھیڈاں۔ کی بنے گا، کی بنے گا؟ ایدھر علی باجوہ لگا، علی باجوہ تے خالد ٹٹا۔ پھس گئی جان شکنجے اندر، جو بولنا منہ گندا، روہ نوں کون روہ محمد، جے ہن روے تاں منا، جے ہن روے تاں منا۔ آہ نمبر علی باجوہ چھیاں والے دے کھاتے اے۔ چاچا فانی، او تہاڈا منڈا ٹکرا رہیا۔ او چودھری امین جٹ سول، او تہاڈیاں محنتاں کم آ رہیاں نیں۔ وقاص رشید کمبوہ، او ایویں نہیں توں ہر 2 مہینے بعد 5 لکھ لاندا۔ او ویرے، تہاڈی کوڈی دا مل مڑ رہیا اے۔ او پلیئراں نوں پروموٹ تگڑا ہی کر رہے او۔ او وقاص بلا، صغیر چانول لگا اے، صغیر چانول تے بلا، بلا تے چانول، ہائے کم نہیں بنیا۔ آہدا پانی ڈول گئی جھاجراں والی، کینٹے والا تلک گیا، کینٹے والا تلک گیا۔ او بالی جٹ کہ شکرے جیہی اکھ تے شیراں جیہی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ او دیکھ لشکارا ذرا ڈولے تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ ایہہ جٹ چیچا وطنیہ، رانے علی شاہ دا شاگرد، علی باجوے نوں ٹچ ماریا، پورا ہو گیا علی باجوہ 6 والا، استاد شبیر والے دا مان، دیکھ ذرا کی بنے گا۔ پورا سنگھرش اے، پورا سنگھرش اے۔ ہائے، ہائے، نمبر بالی جٹ دے کھاتے اے۔ اور عامر فیض صاحب، عامر فیض صاحب، چس سواد تاں آ رہیا ہونا اے۔ دانش کا بلوچ، او تسیں وی اگلے مہینے تگڑا ایونٹ کرانا اے۔ مار کی ذرا یاد کراؤن والے، او تہاڈا سفر دا مل مڑ رہیا اے، تہاڈے انعاماں دا مل مڑ رہیا اے۔ او بابر خان پٹھان، دیکھ ذرا، ادریس، ادریس تے پٹھان، دیکھ ذرا، اک پاسے سیالاں دا پت اے، دوئے پاسے پٹھاناں دا پت اے۔ پر پٹھان کہندے آ، موٹر میں نہ کار میں، جو مزہ نسوار اے، نمبر ریڈر دے کھاتے۔ چل وی اگلی ریڈ کیہڑا پائے گا؟ اگلی ریڈ آہندا، جسے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ تے آہندا، اگوں آہندا نا بھئی جسے چ محنت بولدی آ تے جھلدا نہیں اوہدا کوئی دھکا۔ او جیہنوں فخرِ ملتان آہندے آ، او نام ہے اللہ رکھا، نام ہے اللہ رکھا۔ او کسے دا نام دین نوں دل کرے، اللہ رکھے نوں میری روک نہیں ہیگی۔ نان سٹاپ ریڈاں پا رہیا منڈا۔ چل وی سفیان چیتا، سفیان چیتا، کہ چیتا چیتا ہوئی ہے جہانیاں اندر۔ ایہدا استاد شبیر والا وی پبا بھار ہویا۔ جد کھلری لوس چیتے دی، فیر جوہری دا رج ستکار ہویا۔ نکی عمر چ وڈا نام بنیا، ایہدا فین سارا سنسار ہویا۔ تے لگے بھا گبی وچ نیتاں نوں، او بلا ریڈراں دا سردار ہویا۔ او جہانیاں دے ریڈراں دا سردار بلا، بلا او مارے لا کے، جیویں دھوبی پٹکا ماردا، نمبر ریڈر دے کھاتے۔ ایہہ استاد امین جٹ دا نا 1996 والا میچ یاد آ رہیا اے، جدوں بھا جی کینیڈا دے وچ اپنا نیکی توں دھوب ماری سی نیکی سنگھ نوں۔ اج وی اوہ یاداں استاد امین جٹ دیاں ساڈے گراؤنڈاں چ ہونیاں۔ بھا جی، جٹ دیاں بھیڑاں کدی گراؤنڈاں چوں ملدیاں نہیں۔ وقاصا راج تے خالد بھٹہ، بھٹہ تے وقاصا، بھٹہ تے وقاصا۔ ہائے، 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 ایدھر دیکھ۔ اتوں اتے گٹ لگی، باہر کر رہی ہے۔ کی بنے گا؟ کی بنے گا؟ سنگھرش جاری ہے۔ ڈی دے اپر، ڈی دے اپر۔ ہائے، نمبر کیہدے کھاتے جڑے گا؟ نمبر جاپھی دے کھاتے، نمبر وقاص رائی دے کھاتے۔ چل وی قادر حسین جٹ، گل بات کر۔ اوئے آ منڈیو، پگ پہنچایو، میرے کول پگ کتھے آ؟ علی والے۔ ہاں جی، استاد عارف والا کبڈی کلب ٹیم انٹر گراؤنڈ دے وچ ہو رہی ہے بھائی۔ اج پروگرام ہوئے گا پگڑی دے نال جناب۔ ہاں جی، زندہ باد چودھری عابد والا صاحب، اوہناں ولوں 10,000 روپیہ کھیڈ میلے دے ساڈے پروموٹراں دے لئی، چودھری وقاص رشید کمبوہ صاحب دے نال بھرپور تعاون، چودھری عابد والا صاحب۔ ہاں جی، چودھری شعیب دھاریوال، اوہناں ولوں جناب 10,000 روپیہ اس کھیڈ میلے دے لئی جناب، بہت بہت شکریہ، مہربانی، thank you. ہاں جی، چودھری آصف والا صاحب، 5000 روپیہ۔ ہاں جی، چودھری آصف والا صاحب، اک 10,000 روپیہ ساڈے کھیڈ میلے دے لئی جناب، محبتاں دا شکریہ، مہربانی، thank you. ہاں جی، نمبر سن لو بائی جی، کھیڈ میلے دے جشن آزادی کبڈی میلہ، نمبر سن لو بائی جی، قادرپور راں کبڈی کلب دے نمبر نیں 18 اور فخر پاکستان استاد شبیر والے دے، استاد امین جٹ کبڈی کلب دے نمبر نیں 22۔ اک واری تاڑی آوے یار ٹکا کے۔ زندہ باد بائی جی، زندہ باد۔ ہاں جی، چوہدری خالد ایڈووکیٹ صاحب، اوہناں ولوں 10,000 روپیہ۔ ہاں جی، سخی عالم رحمانی صاحب تحریک لبیک پاکستان والے، اوہناں ولوں وی 10,000 روپیہ۔ چوہدری ظفر غفور نمبردار صاحب، اوہناں ولوں وی 10,000۔ ہاں جی، ماسٹر خالد صاحب، اوہناں ولوں 5000 روپیہ۔ ساڈے کھیڈ میلے دے بھائی وقاص رشید کمبوہ صاحب دے نال تعاون۔ ہاں جی، زندہ باد۔ اور ساڈا وڈے وڈے مہمان دے وڈے، ساڈے کھیڈ میلے دے وڈے مہمان جناب محترم، جناب فخر جہانیاں، ایم پی اے جہانیاں، جناب محترم کسے تعارف دے محتاج نہیں، ہر غریب امیر دے دکھ سکھ دے ساتھی، ساڈے کھیڈاں دے روح رواں جناب حاجی عطا الرحمان صاحب، اج دے کھیڈ میلے دے لئی بھائی وقاص رشید کمبوہ صاحب دے نال بھائی جی 50,000 روپیہ وڈا تعاون۔ اک واری تاڑی آوے ساڈے پروموٹراں دے لئی۔ زندہ باد بھائی جی، زندہ باد۔ اک 50,000 روپیہ۔ ہاں جی، چوہدری وحید سردار سندھو صاحب ولوں وی 50,000 روپیہ۔ بھائی جی، پروموٹراں دے نام دی تاڑی بندی اے بھائی۔ بھائی جی، جیہڑے لکھاں لاؤندے آ، اج ساڈے دلاں دے وچ وسدے ساڈے لیڈر نیں، ساڈے روح رواں ساڈی کھیڈاں دے۔ زندہ باد، ساڈے مہماناں دے تعاون دا شکریہ، مہربانی، thank you. ہاں جی، آنر ساڈے بھائی وقاص رشید کمبوہ صاحب اور استاد عارف والا پہلوان کبڈی کلب ٹیم لے کے گراؤنڈ دے وچ آؤ جی۔ ہاں جی، استاد عارف والا پہلوان اور بھائی وقاص رشید کمبوہ صاحب، استاد عارف والا کبڈی کلب دے آنر اور ٹیم لے کے گراؤنڈ دے وچ آؤ جی۔ زندہ باد۔ اللہ رکھا، اللہ رکھا ملتان والا۔ آئے ہائے، پہلا پاؤندا منڈا سامنے کھیڈ گراؤنڈ دے وچ اصلے چساں کرائی آ رہیا۔ چوہدری اسلم گرایا پہلوان 110 ٹین آر، چوہدری نی والا پہلوان 110 ٹین آر، استاد اسلم مچھو والا 110 ٹین آر اور جناب محترم، ہاں جی، ٹیم آ گئی استاد عارف والا پہلوان کبڈی کلب 113 ٹین آر۔ بھائی جی، تاڑی مار دیو یار، ساڈے ینگ سٹار پلیئر۔ بھائی جی، تاڑی مارو اک وار۔ ہاں جی، بھائی وقاص رشید کمبوہ نے، بھائی جی، 113 ٹین آر دے وچ اج افتتاح ہون جا رہیا کبڈی کلب دا۔ 113 ٹین آر دے وچ افتتاح ہون جا رہیا کھیڈ کبڈی کلب دا، استاد عارف والا کبڈی کلب۔ بھائی جی، ٹیم ایس ٹائم گراؤنڈ دے وچ، ساڈے ٹیم آنر بھائی وقاص رشید کمبوہ صاحب اور جناب محترم استاد اپنے وقت دے بے تاج بادشاہ ماں کھیڈ کبڈی دے استاد عارف والا پہلوان ایس ٹائم گراؤنڈ دے وچ۔ اور جناب اودھروں کبڈی کھیڈ گراؤنڈ دے وچ منڈا ایس ٹائم، ایہہ لو سامنے پئی ہوئی ریڈ قادرپور راواں کبڈی کلب ولوں۔ او دانا مہر، دانا مہر لگا منڈا۔ او بلے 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 سامنے سرے۔ او مقابلہ سخت لگے یار، ٹکر۔ نمبر ہو گیا بھائی جی جاپھی دا، نمبر استاد شبیر والے دی ٹیم دا۔ چوہدری احسن علی رندھاوا 108 ٹین آر اور جنے ویر بھرا سنگی ساتھی آئے، سارے ویراں نوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ علی والا اور گگی، نذیر حسین دھاریوال، محمد عثمان ملک صاحب، محمد عامر ملک، علی حمزہ ڈھلوں جٹ، اسد گھمن، عرفان ٹوٹو، عبداللہ دھاریوال، شہزاد علی انصاری۔ بھائی جی، ساڈے کبڈی کلب دے آنر، استاد عارف والا کبڈی کلب دے آنر بھائی وقاص رشید کمبوہ صاحب، ایس ٹائم ایہہ جناب استاد عارف والا پہلوان نوں جناب پگڑی دے نال ساڈا پیار بریتا۔ زندہ باد جی استاد عارف والا پہلوان اور چاچا فانی اور جناب محترم جناب استاد غلام سرور فوجی، استاد شبیر والا صاحب، استاد ماجو صاحب اور جناب محترم جناب استاد رمضان پہلوان، ایس ٹائم پگاں دے نال مان سمان۔ اج جناب زندہ باد جی، ٹیم آنر ساڈے بھائی وقاص رشید کمبوہ صاحب، استاد عارف والا پہلوان نوں عزتاں ایس ٹائم گراؤنڈ دے وچ۔ زندہ باد جی بھاجی، پورے بھار دے نال۔ زندہ باد بائی جی، زندہ باد۔ استاد محترم استاد عارف والا پہلوان اور ٹیم اونر ساڈے بھائی وقاص رشید کمبوہ صاحب، ساڈے کبڈی دے تگڑے پروموٹر، اور جناب بھائی چاچا فانی صاحب، چوہدری امین سہیل صاحب، استاد شبیر والا صاحب اور جنے سنگی ساتھی ویر بھرا، سارے ویراں ویلکم۔ زندہ باد بائی جی، زندہ باد۔ ادھر کبڈی ویکھ کے لو، ایہہ منڈا بہادر خان پٹھان، کاشی جٹ، کاشی جٹ۔ اللہ اکبر۔ ہاں جی، چوہدری اسلم گرایا پہلوان، 110 ٹائم اور چوہدری نعیم والا پہلوان، چوہدری امداد حسین گرایا اور چوہدری اشفاق جٹ صاحب، کشف گلاس والے، چوہدری سجاد حسین رندھاوا سمندری پمپ والے، ویلکم جی آیاں، خوش آمدید۔ ادھر بالی جٹ، ہائے بالی جٹ منڈا تگڑی ریڈ پا کے تگڑا نمبر۔ ہاں جی، اس توں بعد بائی جی، ایہہ جیہڑا نواں کلب بنایا بھائی وقاص رشید کمبوہ صاحب نے، استاد عارف والا کبڈی کلب دے، ایہناں دے بائی جی دو دو کبڈی پلیئر کھلون گے تے ایہہ چھوٹے پلیئراں دی گیم وی ویکھنی آ بائی جی، دو دو ریڈاں پاؤنیاں ایہناں نے وی۔ ہاں جی، زندہ باد استاد عارف والا پہلوان، اوہناں ولوں میرے واسطے انعام پہنچیا، مہربانی، شکریہ، thank you. بھائی جی، تھوڑی سٹ محسوس کر رہیا منڈا ایس ٹائم کھیڈ گراؤنڈ دے وچ۔ سفیان چیتا۔ بھائی جی، پرائیویٹ بندہ کوئی گراؤنڈ چ نہ آوے۔ بچے باہر کڈھو یار، سارے ڈاکٹر نیں۔ آہ ڈاکٹر باہر کڈھو یار، فالتو جی۔ بھائی، سٹاں جیہڑیاں نیں، ایہہ کھیڈاں دا حصہ بھائی جی۔ آہ ویکھو، باہر ہو گئے ڈاکٹر۔ باہر ہو جاؤ یار، باہر ہو جاؤ۔ زندہ باد۔ جناب محترم جناب فخر جہانیاں، ایم پی اے جہانیاں، حاجی عطاء الرحمان صاحب، جناب ہوراں دی پرندہ شکریہ، مہربانی، thank you جناب حاجی عطاء الرحمان صاحب اور چوہدری عابد والا صاحب، جناب ہوراں دیاں محبتاں ساڈے کھیڈ کبڈی میلے دے لئی وڈیاں پیار پریتاں اور ساڈے اچیاں پگاں والے جنے مہمانان خصوصی جناب مہر عالمگیر ترنگڑ صاحب، سخی عالم رحمانی صاحب اور جنے وی ساڈے معززین علاقہ سٹیج تے تشریف فرما، سارے سنگی ساتھیاں نوں، سارے معزز مہماناں نوں ویلکم، جی آیاں، خوش آمدید۔ لاؤ کبڈی، اللہ رکھا، اللہ رکھا آرمی والا سامنے سرے۔ او پا چھڈی آ منڈے نے کبڈی۔ او وقاصا رائی اک کنی دے، دوجی کنی دے علی باجوہ، وچ دانا مہر، دانا فوجی۔ ادھر ویکھاں گے منڈا دانا مہر تے اللہ رکھا۔ چپا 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 چرخا چلن والی گل کھیڈ گراؤنڈ وچ۔ آ انگلی کھڑی آ منڈے دی، نمبر ہو گیا اللہ رکھا، قادر پور راہ کبڈی کلب۔ لاؤ کبڈی، آیا منڈا اللہ رکھا تے بعد کہندے نیں وقاص بلا، وقاص بلے دی پئی ہوئی ریڈ۔ سامنے چاراں جافیاں دے کون ڈکوگا؟ لو گل سمیں دی بھائی جی، ایہہ جے وقاص بلا، استاد شبیر والے ولوں، استاد شبیر والے ولوں پئی ہوئی کبڈی۔ او دانی چھجو، دانی چھجو ٹرائی کردا، پر محمد وقاص بلا بھائی جی بہت شان کبڈی پلیئر آ۔ لو آ گئی۔ ایدھر ویکھو بھائی جی، آہ نواں شو چل گیا بھائی جی، اک ٹکٹ دے وچ ڈبل شو۔ ایہہ جی نواں کلب ساڈے استاد عارف والا پہلوان، استاد عارف والا کبڈی کلب، ٹیم اونر بھائی وقاص رشید کمبوہ صاحب اور زندہ باد چوہدری احسن علی رندھاوا، 108 این آر، چوہدری سجاد رندھاوا، سمندری پمپ والے، سلیمان سونی رندھاوا اور سنگی ساتھی ویر بھرا ساریاں نوں ویلکم، جی آیاں نوں۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا استاد اسلم مچھو والا، چوہدری نعیم والا پہلوان، اسلم گرایا پہلوان اور زندہ باد استاد غلام سرور فوجی، استاد رمضان پہلوان، 121 این آر اور جنے ساڈے مہمانان گرامی ایس ٹائم کھیڈ گراؤنڈ چ پجے۔ ادھر بابر خان، بابر خان، بابر خان، نمبر بابر خان دا۔ زندہ بائی جی۔ ساڈے عظیم لیڈر نیں ماں کھیڈ کبڈی دے، بھائی وقاص رشید کمبوہ صاحب، استاد شبیر والا صاحب، چاچا فانی صاحب، چودھری امین سول صاحب، بھا جی جنے وی ساڈے کبڈی دے پروموٹر نیں، ساریاں نوں سلام اے، ساریاں نوں سلیوٹ اے۔ کبڈی بالی جٹ دی، کون لاؤ جپھا؟ Double touch, double touch. Number raider دا، نمبر بالی جٹ دا، نمبر قادرپور راواں کبڈی کلب۔ لؤ کبڈی سامنے، اگلے وارے دے فیر آیا منڈا زخمی شیر سفیان چیتا۔ کہندا پاؤں کبڈی، کہندا کوئی گل نہیں۔ ایہہ کہندا سٹاں گراؤنڈاں دا حصہ بائی جی، کھیڈاں دا حصہ۔ لؤ ریڈ سامنے سفیان چیتے دی کھیڈ گراؤنڈ دے وچ پائی ہوئی کبڈی۔ ایس ٹائم کہندے نمبر وی پورے پھسے ہوئے۔ میچ پھسیا، کاشی جٹ ٹرائی کر رہیا۔ سفیان چیتا، چیتا، آئے چیتا۔ اپنا استاد امین جٹ کبڈی، اپنا استاد والے کبڈی کلب دے جیہڑے منڈے کلب والے نیں نا جی، اوہ اپنا سامان اوکے کرن، اپنے سامان دے کول۔ جیہڑے منڈے کٹاں نہیں کیتیاں، اوہ سامان دے کول پہنچ جان، اپنا سامان پورا کرے بھائی۔ ایس میچ توں بعد نا اپنے استاد والے کبڈی کلب جیہڑا نواں بنیا، اوہدیاں وی منڈے کوڈیاں پاؤن گے بھائی، میچ ویکھ کے جایو، ایہہ میچ مکن توں بعد۔ ہاں جی، نمبر ریڈر دا۔ زندہ باد چودھری عبدالرحمٰن ایڈووکیٹ جہانیاں، جناب محترم پروفیسر خلیل احمد نجر صاحب، گورنمنٹ ڈگری کالج جہانیاں، چودھری عبدالقدیر سدھو صاحب، چودھری خالد محمود دھاریوال صاحب، جناب چودھری شفاق احمد جٹ صاحب، چودھری امداد حسین گورایا صاحب، کشف علاج والے، چودھری محمد ظفر اقبال، نیو مشتاق آپٹیکل سینٹر جہانیاں منڈی۔ پیر کدھر لگا تیرا؟ پیر کدھر لگا؟ ہاں جی، نمبر ریڈر دا۔ زندہ باد بائی جی ساڈے۔ ہاں جی، قادرپور راواں کبڈی کلب ساڈے 113 10 آر دے وچ ٹیم آنر بائی جی ساڈے حبیب جٹ ٹیم لے کے ساڈے گراؤنڈ دے وچ پجے۔ جناب ویر بھرا نوں ویلکم، جی آیاں، خوش آمدید۔ اللہ تعالیٰ سکھ صحت دیوے۔ بھائی حبیب جٹ، قادرپور راواں کبڈی کلب 113 10 are the team لے کے جناب ویلکم، جی آیاں، خوش آمدید۔ لؤ۔ ڈگ پئے گا تھلے۔ اوئے، فائنل کون جتیا؟ زین ہے، موٹر سائیکل لیاندا جو۔ زین کون جتیا؟ موٹر سائیکل کتھے جو؟ گل سن۔ دیوی نوں فون کریں۔ اچھا، موٹر سائیکل کتھے پت؟ دو لیاندے نیں۔ موٹر سائیکل مینوں چاہیدا، میں جانا اوتھے۔ شہر جانا چاہیدا۔ کنے؟ استاد چلا ساؤنڈ۔ او چلائیں، چلائیں، ساؤنڈ چلائیں۔ بس۔ ہاں جی، ہن کی ہو گیا بھائی؟ ہاں بھائی زبیر۔ او بجلی آ گئی یار۔ بس رہن دے، بس ٹھیک ہے۔ کی ہویا ہن؟ او بس ٹھیک ہے، رہن دے، میں آ جانا، آ گوڈے پینی، رہن دے۔